شامی کباب تیار ہو گئے نیں۔ لگدا بڑیاں نرم اور خستہ نیں۔ ماشاءاللہ بہت نرم اور خستہ ہے۔ تے چیک کرنے آں، دیکھنے آں۔ اوئے ہوئے، ماشاءاللہ بہت پیاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے سارے بھین بھراواں نوں، میرے ولوں وی سلام۔ تے میرے بھین بھراؤ خوش تے آباد رہو۔ تے اج بارش تے بہت زیادہ ہوئی ہے تے گرمی فیر اونی زیادہ ہو گئی، موسم فیر اس طرح ہے کہ جیویں پتہ نہیں کنی کو زیادہ گرمی ہوندی ہے۔ تے چلو اللہ پاک دا شکر ہے بارش پے گئی ہے۔ اج بناواں گے اسی شامی کباب۔ موٹا گوشت پیا سی، اسی اوہدا اوہ قیمہ کڈھا کے لیاندا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کچھ ایہہ چیزاں لے کے آئے نیں، مصالحے لے کے آئے نیں، دھنیا نیں۔ تے ایہہ کہ بناواں گے، اپنے بھین بھراواں نوں ریسپی دساں گے۔ ہاں جی۔ کہ اسی اج کیہو جیہی ریسپی بنانے آں۔ ہاں جی، چلو جی، شروع کرنے آں شامی کباب۔ اور شامی کباب نال ای روٹی کھادی جائے گی۔ اور شامی کباب تیار کردے جاندے نیں، گلا ہالے میرا ٹھیک نہیں ہیگا۔ تے چلو شروع کرنے آں جی، بسم اللہ کرو۔ ہاں جی، میں پیاز پاواں گے، ایہہ کہ ایہنوں قیمہ کرنا پیا ایہنوں؟ تھوڑا ہونا، ہاں جی۔ ٹھیک۔ قیمہ نہیں، ویسے ایہنوں نا تھوڑا چھوٹا چھوٹا کر کے تے پا دواں گے، بریک بریک۔ والنا آ ایہہ گوشت۔ ہاں، اج کل تیار کیتے جا رہے آ تے تلواراں لے کے ساڈے سر تے کھلو گئے نیں جناب ہونی۔ ایہہ کی بنیا سرکار؟ ایہہ تلواراں بنائیاں جی ایہنے۔ تلواری بھائی بنے جی۔ ہاں، ایہہ کم نیں اس کماں دے۔ ایہہ دیکھو، ایہہ حساب کتاب ای۔ ایہہ چھٹیاں دا، ایہہ معاملے نیں چھٹیاں دے وچ۔ کی بنایا؟ تلوار۔ تے بنے دے کی او تسی؟ ارطغرل۔ ایہہ ارطغرل؟ میں کوئی پرانے زمانے دا کوئی سپاہی آیا۔ اوہ ارطغرل بنے۔ ایہہ پچھلے زمانے دے سپاہی بنے ہوئے۔ ایہہ کم کرو کہ حرم فاطمہ نال ہو کے پہلے کرانا ہوندا ہے۔ اچھا، پیاز سارا کٹیا گیا جی۔ ہاں جی، پیاز کٹیا گیا ہے۔ تے اس توں بعد ہن میں پودینہ لاہن لگی آں، پودینہ اتارنا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، خوشبو آ رہی ہے پودینے دی، اور تازہ پودینہ جدوں توڑنا خوشبو بڑی آندی ہے۔ اج بارش ہی پئی ہوئی ہے، بارش نال دھپیا ہویا ہے۔ ہاں، صفائی ہو گئی ہے، گھٹا پیا سی۔ ایہہ دل کر رہیا ہے، اوئے ہوئے۔ چٹنی کٹ لاں میں پودینے دی۔ ہاں۔ ہاں۔ ماشاءاللہ پودینہ۔ ٹھیک۔ ہور پاندا ہے؟ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اسی قیمہ پانے آں پریشر چ۔ بسم اللہ۔ نال دال۔ دال بھِونتی ہوئی؟ دال بھِونتی ہوئی، دال وی نال ای ایڈ کر دینے آں۔ اچھا، چنے دی دال جا، ماشاءاللہ۔ کنی ہے مقدار دا نہیں کوئی پتہ، کوئی پتہ نہیں مقدار دا سانوں۔ ایہہ قیمہ مینوں زیادہ لگن ڈیا، دال تھوڑی لگن ڈئی ہے۔ جنی وی ہوئے گی ماشاءاللہ، ڈھک دیو بس۔ اور ہن؟ پیاز وی ایڈ کر دینے آں۔ بسم اللہ۔ اچھا جی، پیاز ہو گیا۔ ہاں جی۔ ہن اس توں بعد اسی ڈھک دینے آں۔ ہاں، مکھی توں بعد ڈھک دیو۔ اچھا جی، ایہہ ہو گیا جی۔ مصالحہ جی، چینی کباب۔ چینی کباب دے دانے۔ ہاں جی۔ ہاں جی۔ بسم اللہ۔ چینی کباب ہو گیا۔ ہاں جی، اینا کو بہت ہے۔ زیرہ۔ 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 مالو نہیں پانا۔ ایہہ اسی کالیاں مرچاں وی پا دینے آں۔ ہاں جی۔ کالی مرچ وی گئی۔ اچھا، ایہہ لے کے آئے جی سکا دھنیا۔ ہاں، سکا دھنیا۔ سکا دھنیا وی پا دینے آں۔ ہاں جی، ٹھیک ہے، سکا۔ بسم اللہ۔ وچ ای سب گل گل جائے، دھکا جائے۔ سب کچھ ای گل جائے گا، ہاں جی۔ ایہہ جو ایہہ پپلی۔ پپلی، ہاں جی۔ ایہہ پپلی ہے جی، پپلی، لمبی۔ کالی مرچ۔ ہاں، لمبی کالی مرچ وی کہیا جاندا ایہنوں۔ ایہہ ہور پا لیا کرو۔ بہت زیادہ جنہاں نا تیز ہو جائے مصالحہ۔ نہیں ہوندا تیز۔ آہ لو جی، باقی ایہہ کہ نا فیر اوہ استعمال کرنا ہو جائے گی۔ ہو گیا ایڈ۔ تے دال چینی رہ گئی، دال چینی میں لے کے نہیں آیا۔ ایہہ مصالحے ہن سٹ دینے آں جی سارے ای۔ جان دے وچ۔ بسم اللہ۔ وچ ای دھکی جاؤ سب کچھ۔ ہلدی؟ ہاں جی، ہلدی پا دینے آں۔ ہلدی the colour ہو جائے گا۔ اچھا، مرچ ہو گئی۔ ہاں جی، لال مرچاں۔ ٹھیک، کالی لال مرچ ہو گئی۔ دیکھدی جا رہی ہے، حرم فاطمہ دیکھدی پئی ہے، غفران وی اگے ہوندا تے نمک۔ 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 ماشاءاللہ، ماشاءاللہ، حرم فاطمہ گئی ہے پانی لین واسطے۔ پانی پانا ایہدے چ، ہیں؟ ہاں جی۔ پانی اسی پانے آں پریشر چ، گلاس اک پانی، 2 کپ پانی ہوئے۔ ایہہ کہ گوشت دا اور دال دا پانی خود زیادہ نکل آنا پانی۔ ہاں۔ ایہہ کہ پانی ایہہ 2 کپ تے ہونا ای ہے اک گلاس پانی۔ تے ایہہ اک گلاس پانی اسی پا دینے آں۔ آہ چلو، جنا ویکھ کے پانی خشک ہو جائے۔ خشک ہو جائے گا۔ ماشاءاللہ، پانی وی ساڈا گیا۔ ہاں جی، پانی وی گیا۔ ہاں جی۔ ہن اسیں بند کر دیندے پریشر دا ڈھکنا۔ کر دیو بند۔ بسم اللہ۔ ہن اسیں چڑھا دینے آں، ایہدے تے رکھاں گے ویٹ، سیٹیاں، اور ہن چلھے تے رکھاں گے۔ ہاں جی۔ اچھا۔ بسم اللہ۔ پریشر نوں اسیں کوئی 10-15 منٹ لگوانا اے۔ لگوا کے فیر بعد چ ویکھاں گے، اللہ کرے دال وی اور ساڈا قیمہ وی گل جائے گا تے بعد چ ویکھاں گے فیر۔ ماشاءاللہ 15 توں 20 منٹ ہو گئے نیں پریشر رکھے دیاں تے چیک کرنے آں، ویکھنے آں۔ خوشبو تے بہت زیادہ پیاری آ رہی اے۔ ہائے ہائے، خوشبو توں دل کر رہیا کہ ہن ای میں ویکھاں۔ ایہدے مارے فیر چھیتی چھیتی لا چھڑیے۔ ویکھنے آں۔ بہت زیادہ سیک واقعی۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ ہاں جی۔ ماشاءاللہ، ہو گیا پانی خشک۔ پانی خشک ہو گیا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، خوشبوواں واقعی بڑیاں پیاریاں نیں۔ ایہنوں گھوٹنا پھیرنے آں۔ میں گھوٹنا لے کے آواں، فیر گھوٹنے آں۔ ہاں جی کمال جی، کی ویکھن ڈئے او؟ شامی کباب؟ ہاں جی۔ او کیا بات اے جی، اج شامی کباب، اج شامی کباب کھانے نیں۔ ہاں جی۔ غفران وی آیا جی، کہندا جی میں وی کھانے نیں۔ توں وی کھانے نیں؟ نہیں، توں تاں کہندا میں کھانے نہیں شامی کباب۔ فاطمہ وی لیٹی ہوئی اے، آپ نے بھی کھانی ہے؟ کیا کھانا آپ نے؟ ہاں؟ ہاں، فیر کڈھ لو منہ چ باہر۔ گھوٹیا جا رہیا۔ ہاں جی۔ ایہہ گھوٹ رہے، نال گھوٹ رہے یا میں گھوٹاں؟ گھوٹ لاں گی میں۔ جان تے اس طرح ای آ، ہن ماڑی ہو گئی دی اے۔ جان تے واقعی ماڑی ہو گئی دی اے۔ ہائے ہائے۔ تے صبح دا میں کیتا دا ناشتہ چاہ رس دا، تے ہن مینوں بھکھ لگ گئی اے کہ میں ہن ای کھا لاں شامی۔ شامی کباب ول ویکھ کے زیادہ بھکھ لگی ہونی اے۔ زیادہ بھکھ لگ گئی۔ تے واہ، میں بھائی اوہ اس طرح گھوٹ رہنا، گھوٹ کے نا، گھوٹ رہنا۔ تے نہیں جا رہیا، اس وقت ہن تھلے رکھ کے نا، تھلے رکھ کے سارا گھوٹیا۔ اوہ رکھو، رکھو، تھلے رکھ کے سارا گھوٹیا جی۔ تھلے پھٹے آ، پھٹا ہلدا پیا سی۔ ماشاءاللہ، دیکھ سکدے او، گھوٹیا گیا سارا۔ صحیح گھوٹیا گیا اے۔ ہاں جی، صحیح گھوٹیا گیا۔ کالی مرچ وغیرہ یہ وہ سارے وچ۔ اگے دھنیا کٹ رہنا اے۔ ہاں جی۔ ہاں، کٹ دھنیا کے۔ تے میں اور پودینہ کٹ لینی آں۔ چوک کٹیا گیا جی۔ کٹیا گیا، میں پودینہ وی دھنیا وی چنگا، خوشبو تے آ رہی اے دھنیے۔ ہاں جی۔ میرے دھنیا باہروں لیا چنگا۔ بہت زیادہ خوشبو آ رہی اے۔ لگدا دیسی آ گیا، دھنیے دی اینی سمیل آندی نہیں آ خوشبو۔ اور ہاں جی۔ پودینہ وی دیسی اے۔ ایہہ پودینہ تے دھنیا۔ ماما جی، جلدی بناؤ۔ جلدی مینوں نہ کھاؤ تسیں۔ ہجے میں آٹا گنھنا اے۔ ہاں، جلدی بناؤ، ایہنوں بناؤ۔ میں کوئی مشین لائی دی اے جیہڑی جلدی روٹی وی پک جائے تے جلدی کم ہوئے تہاڈا؟ ہاں جی، اوہنوں جلدی اے کہ شام میں کھواواں، پہلے کھا گیا دال تے اوہ کھا گیا کڈھ کے وچوں۔ اوہ ویسے وی ہن بچے کہہ رہے کہ بہت جلدی کم ہو جائے۔ لو جی، ضامن لے کے آ گیا تے شربت تے دہی۔ ایہہ دہی لے کے آیا ضامن، ماشاءاللہ سائیکل تے گیا۔ ضامن لے کے تے ماما نوں چیز لیا کے دیندا۔ آ گیا، بریک بروک ٹھیک رہی اے؟ ہاں جی، بریک تنگ بڑا کردی اے تے نالے سائیکل زور لواندی اے میرا بڑا۔ اچھا، توں کہندا میں بریک آؤ تے ٹھیک نہیں ہوئی فیر۔ چلو جی، کرو اندر۔ ماشاءاللہ جی، دہی تہاڈا آ گیا رائتہ بنان واسطے۔ چلو، ایہہ وی اللہ دا شکر اے کہ مل گیا، تے ملدا نہیں۔ تے دتا وی اے۔ ایہہ وی ملیا وی تے اوہ پانی نرا ملا۔ نرا پانی ملیا۔ ایہہ دیکھو جی، ایہہ دہی، ایہہ ددھ وی او۔ ایسا ہو جی۔ اچھا جی، ایہدے پایا جا رہیا دھنیا پودینہ۔ دھنیا اور پودینہ۔ خیر ہو گئی، خیر ہو گئی۔ اج تے چسکے لگن گے، ضامن چسکے۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ او خیر، دھنیا پودینہ وی سٹ دیو۔ آؤ، گڑکا آؤ۔ گڑکا دے وچ جو آندا۔ پودینہ دھنیا وی گڑکا تا۔ اچھا جی، ایہہ ڈھکن لیایا، ڈھکن لے کے تے شاپر لانا اے۔ ہاں جی، شاپر لے کے تے ڈھکنے تے رکھ دتا۔ اس توں بعد میں نا ایہہ بنا رہی آں ٹکیاں کہ چلو ڈھکنے نال ذرا کو اچھیاں بن جاندیاں نیں۔ ہاں۔ اوہ گول بن جاندیاں۔ ایہہ دیکھو جی، اس طرح۔ بعد چ گول کر لاں گے، ایہہ کڈھ دینے آں۔ ہاں جی، ایسے گول کر لئی، ٹھیک۔ ہاں جی۔ اس طرح گول کر لاں گے۔ میں ایس طرح ای چار پنج ٹکیاں ٹکنے نال ای بنا لیاں نیں۔ جلدی ہو جاندا اے، ایس طرح ہتھاں نال ذرا لیٹ ہو جاندا کم۔ ماشاءاللہ، ایس طرح ای ساریاں بنا کے تے فیر اگے تہانوں دسنا اے۔ بنا لیاں نیں، ہن ایہہ بنا کے تے اگے فیر ہور کم کرنے آں۔ میں ایہہ وی اپنا آٹا وی گنھنا اے، آٹا گنھ کے اس توں بعد ایہہ شامی دا کم، ہور اگلا کم کراں گے۔ میں وی نال لگا ہویا، شام ہون ڈئی اے کافی، تو تیار ہو گئیاں ساڈیاں مکمل۔ اور جنیاں ایہہ تاں بنانیاں نیں نا، تلنا ہن۔ ہاں جی، ایہہ والیاں اسیں تلاں گے۔ ہاں۔ ایہہ والیاں اسیں ایہہ فالتو اے، رکھ چھڈاں گے۔ ایہہ فریج چ رکھ چھڈاں گے، فیر بچیاں نوں بعد چوں وی تل کے دے داں گے۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ تے فریج دا ویکھ لا ایہی فائدہ ای۔ ہاں جی، اللہ پاک دا بڑا شکر اے۔ فریج دا ایہی فائدہ اے کہ چیز بچی اے تے چلو فریج چ رکھ دتی۔ ہاں جی، سٹیا جا رہیا جناب۔ ایہہ توے تے بناواں گے۔ ہاں جی۔ ٹھیک اے، توے تے ساڈیاں ہون گیاں جی تیار اج شامی کباب۔ اور آئل دے نال، آئل گرم ہو جائے گا تے فیر رکھنے نیں۔ ہاں جی۔ اور انڈا پھینٹیا جا رہیا۔ ہاں جی۔ مرچ۔ ہاں جی، اور لال نمک۔ مرچ۔ اور نمک وی پانا ہلکا جیہا۔ توے تیل پہلے پا لیا سی تے اوہ ویسے اسیں اک نا عاصمہ نے بنا کے ویکھی اے تے انڈے توں بغیر بنائی اے، پر کوئی اچھی نئیں لگی ہیگی۔ ماشاءاللہ جی، انڈا لگا کے تے ایہہ ہن ایس طریقے نال لانا اے۔ تے کافی بھین بھرا ساڈے جیہڑے نیں اوہ ریسپیاں بناندے نیں۔ اجے تک ریسپی بنان والے ہے نئیں، نہ کہ کک ہیگے آں، بس ولاگ بنا رہے آں اپنا ڈیلی روٹین دا۔ ڈیلی روٹین چ دسیا جا رہیا کہ جناب اج شامی کباب کس طرح تیار کرنے آں۔ ماشاءاللہ، برکتاں ہو گئیاں جی، مزے ہو گئے نیں جناب، عیداں ہو گئیاں ساڈیاں۔ عید تے اسیں ریسپی نئیں بنائی، نہ کوئی بنا سکے، کم چ مصروفیت دی وجہ توں۔ اور اج اسیں بنا رہے آں جناب، عید دا اج کر رہے آں کم سارا ای۔ ہاں جی، عید دی ریسپی اج بنا کے دکھا رہے آں۔ کرنی اساں، اور کلر جو تبدیل ہوئے تے پلٹ دینیاں نیں۔ ہاں جی۔ ماشاءاللہ، براؤن کلر ویکھو، کیا براؤن بنیا جناب، کیا بات اے۔ ماشاءاللہ، ایس طریقے نال، کیونکہ اسیں تے کدے کدے بنانی ہوندی اے، اور عاصمہ کہندی وی بڑے طریقے نال پلٹنیاں، میں ٹٹ وی جاندیاں نیں ہر اک۔ ہاں جی۔ ٹائٹ نئیں ہوئیاں۔ ٹائٹ نئیں واقعی ہوئیاں تے مینوں ایہی کتے ٹٹ ای نہ جان۔ ٹٹ گئیاں تے انج ای بھڑ کے پے جانیاں تے فائدہ کوئی نئیں۔ ہاں۔ ایس طرح دیاں گول گول تے سخت ای ہون، کھان والیاں ہے، ویسے اچی گھلدیاں ہون، ہاں، کھان والیاں ہون۔ ہاں، نرم ای نرم۔ فاطمہ ادھر چمبڑدی پئی اے، ہتھ پان دی کوشش کردی پئی، میں ہتھ پاواں، گرم کراں، تے ہتھ ساڑ لے گی اپنا۔ او ہر فاطمہ، پچھے ہٹ جا۔ کچی نہ لا کے دے۔ بنا لیندے تہانوں، تاں بنا کے ٹھہرو۔ اے اوئے، بندہ بن، بندہ بن حرمو۔ اے قرآن، قرآن ویکھدا ای، ہیں؟ ہاں۔ بچیاں دے چکر جناب ساڈے کلر بدلدے پئے نیں۔ ہو گئیاں نیں تے دو، تن، تے تن چھ تے اک ست، تے ایدھر وی جناب ہور سٹیا جا رہیا جناب، کم پور۔ کم کرنا ہور، اگلا وی بہت زیادہ کم اے کرن والا۔ ہاں، اگے روٹی تیار کرنی اے۔ ہاں جی۔ کیا بات اے جی، پرباش ہو گیا، ساری شابی ساڈی ہو گئی اے خالی۔ تے جناب بے صبرا تے میں وی بہت زیادہ، میں وی کہندا جلدی جلدی بن کر چھکیے جا جلدی۔ لنگر تیار ہوئے گا تے نال ای چھکو گے نا۔ ہاں۔ تے اج تے میں کہندا کہ چھک جاں گے جنیاں چنگیز آ، پوری چنگیز بھر دینی آ۔ ماشاءاللہ، اللہ برکت پاوے۔ تے اللہ تہاڈے، میرے بھین بھرا ویکھن والے بھائی، ایہناں نوں وی اللہ پاک بہت زیادہ دیوے اور برکتاں عطا کرے ہر گھر وچ۔ بن گیا۔ تھلوں پلٹا پلٹائی والا کم شروع ہو گیا۔ نال ہی انڈا۔ لو جی، کیا بات اے، نال ہی انڈا وی بن گیا کہ نال ہی غفران کہندا انڈا وی بن گیا۔ ہائے ہائے، غفران نے وی کھانیاں۔ کتنیاں کھانیاں روٹیاں؟ چار۔ او چار روٹیاں؟ او تہانوں کتے، او پہلوانو۔ چار۔ ہاں، ہو گیا۔ میرے شامی ہو گئے نیں تیار۔ ہاں۔ تسیں ہن مینوں بنا کے دینا رائتہ۔ او خیر۔ تے میں بنانی اے روٹی۔ ڈیوٹیاں لگ گئیاں نیں؟ ڈیوٹیاں لگ گئیاں۔ ہاں جی، اچھا، میں رائتہ پیا تیار کر دیاں روٹیاں۔ تسیں رائتہ تیار کر دیو تے میں روٹی تیار کر دینی آں۔ اچھا، سوکھا کم آپ تے مینوں اوکھا اے۔ میں اوکھا کم نہیں، تسیں روٹی پکا سکدے تے فیر پکا لو۔ نہیں بھائی۔ چلو، میں تہانوں سوکھا کم وی دے دینی آں۔ نہیں، ایہہ کم ویسے آئی نہیں کر سکدے، ایہہ بڑا اوکھا کم اے۔ ہاں، ایس توں ہور وڈا فیر تہانوں، ایس توں چھوٹا کم کیہڑا دینا ہور؟ کیوں غفران؟ غفران گلاں ویکھ کے ہسدا ہوندا ساڈیاں۔ ہاں جی۔ ہاں، ماشاءاللہ جی، ساڈے شامی کباب تیار ہو گئے نیں۔ تے ہن اسیں پکانے آں روٹی، نال رائتہ بنانے آں، نال بچے کھاندے نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، لگدا بڑیاں نرم اور خستہ نیں۔ ماشاءاللہ، بہت نرم اور خستہ اے۔ تے چیک کرنے آں، دیکھنے آں۔ اوئے ہوئے، ماشاءاللہ، بہت پیاری ٹکی۔ کھانے آں۔ اک ٹکی دیو۔ گرم بہت اے۔ گرم بہت۔ بہت مزیدار۔ تے لو جی بھینو بھائیو، اللہ پاک سلامت رکھے۔ ایہناں دعاواں نال سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔